سیدہ دے میں چاونے میات معصوماں دا کرو ہاتھ میڈے آزادے باقر دا باب جی کھالی راضی ہوئے اکبر دا بابا راضی ہوئے سیدہ دے میں چاونے میات معصوماں دا کرو ہاتھ میڈے آزادے او دیو ڈھیر سزا نہ اف کر سامے بھین دے دفع سیدہ دے شام علیہ میری زخمی بین مر گئی ہے جی آکھا پھر آکھا سیدہ دے میں چاونے میات معصومہ دا کرو ہاتھ میڈے آزادے دیو ڈھیر سزا نہ اف کر سامے بھین دے دفان اللہ کرے میں تن مہرہ لائک وین سمجھاواں بھائی میں نوکراں ہاتھ نہ بنو میں جو ازادار بسم اللہ کرا جی ازادار دا نوکراں میں مکانی بن کے آیا کھڑا پھر آکھاں سیدہ دے میں چاونے میات معصومہ دا کرو ہاتھ میڈے آزادے او دیو ڈھیر سزا نہ اف کر سامے بھین دے دفع حوصلہ بھی سیدہ مکانی بن کے آیا جس وین دا میرے بھیراوہ حکم چکیتا بزرگا دیان شام دی نگری قیدی بھیرا دے سامنے قیدن بھین مر گئی تو ان سے علیہ تطہیر دے پردے لگ گئے فضا پردے دے اندروے سجاد پردے دے باہروں منہ اسمان علیہ پاس سے کر کے آدھے اللہ ہے غریبی علی دی دھی حکل دیتی ہے وین سمجھائے جی علی دی دوسی کافی مجسج موجود آؤ جتھے وین علی دی دھی دا ترس ہے میں نوکرہ علی دی دھی پہ یادی اما فضا پردے تو باہرہ میرا مہاری مٹیاں تیرات بیٹھا رون دے گال ماما بھیڑاں دے حصے دیئے تو ان سمجھ آوے تے ہائے کر چھڑے آئے فضا پردے دو باہروں آکے سجاد دے سامنے ہاتھ بان کے آدھیے وے سجاد ہون تو زخمی کرنا علی بھین مار گئی ہے سجاد ہون رات کیوں رونے سیدہ دے دو جڑ سادہ دی کوئی مر جاوے کڑا میت چاون اتنی دیر تا نہیں لگ دی فضا دیئے باقر دا بابا میں بہو مجبور ہو گئی ہیں سجادہ دن دادی کیڑی مجبوری بن گئی ہے فضا دیئے زنجیر نہیں لہندے وہ بھین تیڑی دے میرا قیدی پتر سجا زنجیر پہ واسطے نہ ہڈیاں ویچ منہ باندھ ہو گئے زخے ہن کر ماتم ازادار تے تیری ہائے بلند ہوئے بھائی زنجیر پہ واسطے نہ ہڈیاں ویچ منہ باندھ ہو گئے زخے ساؤنڈالا بھیرا تھوڑی آواز دے سے میں موجی فضا دیئے زنجیر نہیں لہندے وہ بھین تیڑی دے میرا قیدی پتر سجا دے زنجیر پہ واسطے نہ ہڈیاں ویچ منہ باندھ ہو گئے زخے اللہ کرے میں نن وین سمجھاوا انہ دی آئے نکلے زنجیر پہ واسطے نہ ہڈیاں ویچ منہ باندھ ہو گئے زخے اسگر دی بھین اتنی ہمت دیوی میں تیرا وین سمجھاوا چلو جیڑا بندہ جے توڑی آئے نہیں کر سکیا او وین سناوا جس تے معصومہ دی مہرے کڑیاں لیا حتہ تے بھین دا جنازہ چاہے اس بزرگا دین پہلا میتا جیندہ میتا اوندے ہاتھ بدے ہویا ہے جیڑا میت چاونا لائی اوندے ہاتھ بدے ہویا ہے سیدہ دے باقر میرے نال چال میں غریب آلے قبرستان بھین دفناوا پیو تے پتر اتھے آئیں جتھے قبر آئی سجاد ارادہ کیتے جو میں بھین دفناوا جا قبر چو دو ہاتھ بلند ہوئے سیدہ دے کون آواز آیا نہیں سنجاتا میں تیرا پھرا اکبر آ گیا اکبر دا نا آئے سیدہ دے تو کیوں آئے حسین دا بچڑا دے آیا معافی منگا ان معصوماتو ماتم کرنا میرے شہر چزخ ہے سیدہ دے میری نگری وچ آئیو شمار کولوں بے جرام مر
شام دی نگری ہل گئی ہے اکبر سجاد دے پاسے وے کیا دائیں دے منہ دے زخا میں اوڑ ویکھے او بھول میں کو برے تھی گئی سیدہ دے چا بھین نواک منی پوے وہ ہون قبر چسمے جی ہاتھ نہ بنو ہر ازادار دا نوکرہ سیدہ دے اکبر تو کیوں آئے حسین دا بچڑا دے آیا معافی منگا ان معصوماتوں میرے شارچ زخے میری نگری وچے چلو جڑا جے توڑی ہائی نہیں کر سکیا چٹیاں داڑیاں لے ازادارو سوال کرو سیدہ اکبر جو معافی منگیے معصومہ بولیے یا کوئی نہ سجاد یا ہتھت تڑپیے اکبر دے پاسے وے کے آدھیے نہ مانگ معافی او میں راضی یہاں تو رو نہیں سر ورزالی میں جان دی ہاں حوصلہ ایک باری سیدہ جی آکھا اچھا میں پیرا دا بی بی آدھی نہ مانگ معافی او میں راضی ہاں تو رو نہیں سر ورزانی میں جان دی ہاں جی میں بان دے وچ وہ تیڑی لٹی آئی حوصلہ بھائی حکم کیتا ایک باری سیدہ میں ہاتھ بدی کھڑا جتنے کربلا دے زوارو سجا بازو چاہو ایک باری کربلا دے زوار اور کوئی ماتم نہ کرے تو سا کوشش کرے آئے آئے کرے تو اڈا ماتم دا حسینے تے آوے اوکی تے بھاویں سوکھی سجاد بھین دفنائیے جس وین تے میرے حصے دیا نوکرہ مکیاں زندان آئے علی دی دھیا دیے باکر دا بابا بھین جو آیا کیویں دفنائیے دیوار تے متھا مارے آئے رات رو کیا دے کیڑا ساواں جویں قیدن ہائی آئیو میں دفن کی تھی اور زنجیر لہا ہڑ کر ماتا یا حسین علی دیاں دیاں توڑے تراضی ہوئے اکبر دا بابا توڑا پرسہ قبول فرماوے جی پھر آقا جی آقا علی دی ادھی راضیوں نے بی بی ادھی باکر دا بابا بھین جو آئیا کیویں لائی آئی دیوار تے متھا مار کے دے کیڑا ساواں جویں قیدن ہائی او آئیو میں دفن کی تھی او میں صدقے زنجیر لہا مینو قبر دے وچے وی نہیں بھولنا اوکو کفن پھوا سیدہ دے جویں ہے دستور جنازیاں دا ان دی میت میں چاہائے باکر دا بابا دے جویں وارس کبار او بنیں دے ہنوا ان دی قبر بڑا سیدہ دے اماں میری بھین دے ہاتھ بدے ہوئے اجرکم من السیدہ علی حسین توڑے تے راضی ہوئے ماں حسین دی اگی راضی ہے علی دی دھی دیں دکھاں دا صدقہ میرا مالک جیڑی اکھ معصومہ دیں دکھاں چوسی جیڑی اکھ اصغر دی بھین دے درد چوسی پھر آکھیں میں نوکرہ دن پہلا بند سنا سیدہ دے اکبر ڈسا تو کیوں آئے حسین دا بچڑا رو رو کے پیادے آیا معافی منگ
ان معصوماتوں او میرے شار چ زخمی تھئی میری نگری وچ